أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر والعصر قسم ہے زمانے دی. ان الانسان لفی خسر انسان کاٹے دے اندر. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دگا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک الانام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا 30واں سپارہ، سپارے دا رکوع 28واں، سورت دا نام سورہ العصر، سورت دی پہلی آیہ مبارکہ. ویسے تو انسان دے کول مال، دولت، کاروبار اور دنیاوی بہت ساریاں چیزاں اور بڑیاں بڑیاں قیمتی نے. اولاد بہتی ہوئے یا تھوڑی ہوئے انسان واسطے بڑی قیمتی ہے. مال زیادہ ہوئے یا کم ہوئے بہت قیمتی ہے کہ بندہ محنت نہ کماندا ہے. کاروبار اچھا ہوئے یا تھوڑا او دے واسطے اوہی سب کچھ ہے کہ عزت دی روٹی کماندا ہے اور اپنے بچیاں دا پیٹ پالدا ہے. بہت بڑیاں بڑیاں چیزاں انسان واسطے قیمتی نے، لیکن
انسان واسطے سب تو قیمتی چیز او دا وقت ہے. سب تو قیمتی شے او ہے انسان دا وقت. اس واسطے ہر انسان اپنے آپ نو سیانا عقل مند تے دانا تے بڑا سمجھدا ہے، لیکن عقل مند انسان او وے جیڑا اپنے وقت دی قدر کر لے. اور تانوں پتہ ہے وقت ایسی شے وے کہ جیڑی گھنٹیاں والی نہیں سیکنڈاں والی سوئی گھڑی دے اندر چل دی ہے، او سوئی ایک سیکنڈ جدوں اگے ہو جاندی ہے تے سیانے آندے نے دنیا ادھر دی ادھر ہو سکتی ہے، او سیکنڈ واپس نہیں آ سکتا. مال و دولت دا نقصان ہو جائے اور مل جاندہ ہے، کاروبار دا نقصان ہو جائے اور مل جاندہ ہے. وقت اتنا قیمتی ہے کہ جیڑی سوئی دی ٹک ٹک نے ایک سیکنڈ گزار لینا سمجھ لے او تیری زندگی دا ایک ایک دن تے ایک ایک گھنٹہ تے ایک ایک سیکنڈ کٹ دا پیا. اے جڑے احباب سالگرہ مناندے نے اور سالگرہ دے موقع تے بڑے بڑے اہتمام کیتے جاندے نے، ڈانس پارٹیاں باقاعدہ کیتیاں جاندیاں نے، پیسے دا تے دولت دا تے مال دا ضیاع کیتا جاندہ ہے. اپنے والوں خوش ہو رہے ہیں میں 30 سال دا ہو گیا، میں 40 سال دا ہو گیا تے مٹھائیاں بنڈدا پیا، تینوں تے رونا چاہیے کہ تیری زندگی دا ایک اور سال کٹ گیا تے کلا بہ کے کدی تے اس ایک سال دا اندازہ کر کہ اس ایک سال دے اندر تو کمایا کی ہے. مال تے کمایا ہوئے گا، دولتاں تے اکٹھیاں کیتیاں ہون گیاں، کاروبار تے اگے بڑھایا ہوئے گا، جائیداداں تے زمیناں تے پلاٹ تے مربے اے تے بنائے ہون گے. اور اے ویخ ایک سال دے اندر تو اپنے رب نو راضی کرنے واسطے نمازاں کنیاں پڑھیاں نے، خالق نو راضی کرنے واسطے ماڑیاں تے غریباں تے مسکیناں نال تے زکات دے پیسے کنج خرچ کیتے نے. میرے بھائیو میرے برادر وقت دی قدر کرنی ہے. اور میں آج دے عظیم الشان خطبہ جمعہ دے اندر اس حوالے نال اپنی گزارشات کرنا چاہنا کہ وقت دی قدر کرو، اللہ کرن دی توفیق عطا فرمائے. وقت دی قدر کیجئے. انسان دی زندگی دا ایک ایک لمحہ بڑا قیمتی ہے، ایک ایک سا انسان دا بڑا قیمتی ہے. آئیے وقت دی قدر کیجئے، آئیے وقت دی قدر کیجئے. آج سال 21 دا آخری دن ہے، کل 22 دا پہلا دن، اگرچہ شرعی لحاظ نال مسلمانہ دا نیا سال یکم محرم الحرام تو شروع ہوندا ہے اور انگریز دا سال یکم جنوری تو شروع ہوندا ہے. اج رات ڈانس پارٹیاں بھی ہونیاں نے، اج رات بے حیائی تے فحاشی پورے شاید عروج تے ہوئے گے. لیکن خدا را کسے طرح میری نوجوان نسل نو اے بات سمجھ آ جائے کہ میں ایک سال دے اندر اپنے خالق تے مالک نو راضی کیتا ہے کہ ناراض کیتا ہے. آؤ ذرا
اپنی زندگی تے نظر دوڑائیے. اللہ ذل جلال دا قرآن اعلان فرما رہا ہے. اللہ ذل جلال فرماندے نے والعصر، اے میرے محبوب صلی اللہ علیہ وسلم، رب العالمین دا پیغام والعصر، مینوں زمانے دی قسم ہے. اللہ ذل جلال آپ قسم اٹھا رہے نے، فرمایا مینوں زمانے دی قسم. ایک حدیث میں چاہتا ہے اللہ ذل جلال والی کرام فرماندے نے ابن آدم مینوں گالی دیندا ہے. کینج اے آندا ہے کہ لو جناب زمانہ ہی بڑا برا آ گیا. کہہ چھڑنے نا اسی اکثر ساڈی زبان تے ہوندا ہے او جی زمانہ ہی بڑا پیڑا ہو گیا، زمانہ ہی اچھا نہیں رہ گیا. اللہ فرماندے نے ابن آدم مینوں گال کڈ دے کیونکہ زمانہ تے میں خود رب العالمین، میں رب العالمین قسم اٹھا کے کہہ رہا ہوں والعصر، مینوں زمانے دی قسم ہے، ان الانسان لفی خسر، انسان ہے ہی گھاٹے وچ. ہن رب قسم اٹھا کے جیڑی گل آکھے ایمان نہ دسو او دے چ کوئی شک شبے دی گنجائش رہ جاندی ہے؟ اور قسم اٹھا کے کہ مولوی گل کرے، لوگ آندے نے جی مولوی صاحب نے قسم چک کے گل آکھی ہے. قسم اٹھا کے کوئی پیر صاحب، کوئی حضرت صاحب، کوئی شیخ صاحب، کوئی مفتی صاحب قسم اٹھا کے گل کرے، لوگ آندے نے جی فلاں بزرگاں نے قسم اٹھائی ہے. تے اے گل والا کیویں غلط ہو سکدی ہے؟ ایتھے ساری کائنات دا خالق تے مالک آپ قسم اٹھا رہے ہیں. اللہ ذل جلال قسم اٹھا کے فرماندے نے انسان ہے ہی گھاٹے وچ، انسان ہے ہی گھاٹے وچ، مگر کیڑا بندہ گھاٹے چ نہیں؟ فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات، الا الذین آمنوا وعملوا الصالحات. اللہ فرماندے نے ہر بندہ ہی گھاٹے وچ، مگر او بندہ گھاٹے وچ نہیں جڑا کی کردا ہے اللہ ذل جلال دی ذات تے ایمان لے آؤندا، او دے نبیاں تے ایمان، او دے رسولاں تے ایمان، او دیاں کتاباں تے ایمان، او دے فرشتیاں تے ایمان. الا الذین آمنوا وعملوا الصالحات، ایمان لے آؤندا تے ایمان لے آن دے بعد نیک عمل کردا، اچھے کام کردا، تے نال فرمایا وَتَوَاصَوْا بِالْحَقِّ وَتَوَاصَوْا بِالصَّبْرِ. یعنی اللہ ذل جلال نے اے خوبیاں بیان فرمائیاں نے. اے بندہ گھاٹے تو بچے گا جیڑا حق دی تلقین کرے گا، جیڑا صبر دی تلقین کرے گا، او دے تو پہلا ایمان لے آئے گا، اللہ دی رضا دی خاطر نیک اعمال کرے گا. اور زندگی انسان دی ذرا اپنی زندگی تے نظر دوڑانا. سونےو سوچنا وقت کنا قیمتی ہے. ساڈی زندگی ہون تے عمرہ رہ ہی کوئی نہیں گئی. اوسط عمر ایس امت دی ایس وقت اوسط عمر جیڑی ہے بمشکل 55 تو 60 سال دے قریب پہنچ چکی ہے. اللہ ماشاءاللہ کو 60 تو اتے ٹر جائے تے بڑی گل ہے، ورنہ 55 تو 60 دے درمیان اوسط عمر رہ گئی ہے. تے ہن اس عمر نو قیمتی بنانا ہے.
اس عمر نو کسے کھاتے لانا اور اس عمر دی اندر اپنے خالق تے مالک نو منانا، جہنم تو بچن واسطے تے جنت جان واسطے کوشش تے محنت کرنی ہے۔ انسان ذرا اپنی بنیاد تے غور کر، اپنی ابتدا تے غور کر۔ اللہ ذوالجلال نے قرآن پاک دے اندر اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ۔ قرآن نے بڑا پیارا نقشہ کھینچیا، وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ۔ اللہ ذوالجلال نے تیری ابتدا دا تذکرہ فرمایا، اللہ اور ایک صاحب دل نے دا ترجمہ کیتا آندہ مٹی کولوں پانی بنیو۔ اوہ بندیا، اوہ وڈیریا، اوہ مولویا، اوہ خطیبہ، اوہ چودھریا، اوہ لیڈرہ، اوہ سردارہ، اوہ بڑے آتے چھوٹے آ، مٹی کولوں پانی بنیو۔ اے وے ساڑی تو آڑی حقیقت سارے آندے مٹی کولوں پانی بنیو، مڑ جوک تے جوکوں بوٹی، وقت معین وچ شکم مائی دے تیری صورت بنی جلوٹی، بچہ بن کے جاگتے آئو، بچہ بن کے جاگتے آئو تے بنی پھر لنگوٹی، مڑ شیر جوانا بڑھا ہو۔ کلا بہ کے سوچتے صحیح، 30 سالہ بعد داڑھی چٹی ہونی شروع ہو جاندی ہے، وال چٹے ہونے شروع ہو جاندے نے۔ آندے نے ایک اللہ والے نے نا انج شیشہ ویکھیا تے داڑھی چ وال ایک چٹا نظر آیا تے اکھاں ڈل پئیاں تے فرمان لگے انج لگدا ہے جی میں موت دا سنیہا قریب آ گیا۔ مٹی کولوں پانی بنیو، مڑ جوکتے جوکوں بوٹی۔ اور ایک روایت انج بھی ہے کہ نبی علیہ السلام نے فرمایا جس بندے نو اللہ نے 60 سال دی عمر عطا کر دیتی، عذر ہوندا ہے نا، لو جی میں فلانا کام کرنا سی تے ٹائم تھوڑا سی، فلاں کام کرنا سی تے جی ٹائم تھوڑا سی، کر نہیں سکیا۔ نبی علیہ السلام فرماندے نے جس بندے نو اللہ نے 60 سال دی عمر عطا کر دیتی، قیامت دے دن اللہ دے دربار وچ او دا کوئی عذر منیا ہی نہیں جائے گا۔ اینی تینوں میں عمر دیتی ہے تے پاپیا کچھ نہیں ہو کر سکیا۔ اے بچہ بن کے جاگتے آئو، بنی پھر لنگوٹی، مڑ شیر جوانا بڑھا ہو، نہ ٹر سکے بن سوٹی، تے
جو سکھیا سب بھول گیا تینوں عقل ہی کام نہیں کر دے دماغ ہی معاف ہو گیا ذہن ہی کام نہیں کردا جو سکھیا سب بھول گیا تینوں تیری گردن سک گئی موٹی دنیا تے ضائع کر لیا بندیا رب عقبہ کرے نہ کھوٹی اللہ فرماندے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّن طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ پیدا ہو پیا دنیا تے آ گیا تے ہن 10 20 30 سال 50 سال 60 سال 100 سال گزارن دے بعد اللہ فرماندے نے ثم انکم یوم القیامت ثم انکم یوم القیامت تبعثون تے مرن دے بعد اسا تانوں پھر قبراں چوں اٹھا لینا قرآن دے ایک اور مقام سے مات فرما لو اللہ ذوالجلال والاکرام نے اوتھے بھی نا انسان دی حقیقت نو بیان فرمایا اللہ الذی خلقکم اوے اپنی حقیقت نو ویکھیے رب دا واسطہ جے سوچیے غور کریے کہ سانو رب نے بنایا اوقات کیے حیثیت حقیقت کی ہے ساڈی اللہ فرماندے نے اللہ الذی خلقکم من ضعف ثم جعل من بعد ضعف قوة ثم جعل من بعد قوة ضعفا وشیبا یخلق ما یشاء وهو العلیم قدیر ترجمہ کیے اللہ الذی خلقکم من ضعف اللہ نے توانو پیدا فرمایا جدو دنیا تے آئے سو تے کمزور سو کی سو نہ ہلن جوگا نہ بین جوگا نہ کھلون جوگا نہ کھان جوگا منگن جوگا بھوک لگی ہے تے منگن جوگا نہیں پیاس لگی ہے تے سوال کرن جوگا نہیں اللہ ذوالجلال فرماندے نے اساں پیدا فرمایا انتہائی کمزور تے پھر ثم جعل من بعد ضعف قوة پھر کمزوری دے بعد یعنی بچپن گزر گیا تے ہون کڑیل جوان بن گیا ہے ہون طاقت دے مسے طاقت دے نشے چ مست ہو گیا بندے نو بندہ ہی نہیں سمجھدا حتیٰ کہ ماں پیو نو بھی آندا ایڈا کہنا میرے سر تے احسان چاڑیا تساں مینوں سانبھیا بھول جاندا ماں باپ نو بھول جاندا رشتہ داراں نو کڑیل جوان بن گیا اے دی آکڑی نہیں کتے کھلوندی اے سنبھالیا ہی کتے نہیں جاندا اللہ فرماندے نے ثم جعل من بعد قوة ضعفا وشیبا
दिन सदा एक जैसे रहिंदे। अल्लाह फरमांदे ने वातिल कल अय्यामु नुदाविलुहा बैनन नास, दिन ते लोकां विच फिर फिर के बदल बदल के आउंदे ने। ते बंदिया ध्यान रखे, पहला कमजोर से पैदा होया, पहला बिल्कुल कमजोर से, फिर अल्लाह ने तेनू जवानी अता फरमाए, फिर कड़ियल जवान बन गया, ताकतवर बन गया। आंदा मैं अड्डी जमीन ते मारा ते धरती कंब जांदी है। इनू अपनी कुव्वत बाजू ते मान ते नाज हुंदा। अल्लाह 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 जुल जलाल फरमांदे ने, और जे सदा बच्चा नहीं रहा ते सदा जवान भी रहना, सदा बच्चा नहीं रहा ते सदा जवान भी नहीं रहना। हुण की होया? सुम्मा जाला मिन बाद कुव्वतिन ज़ौफ़न व शैबा, फरमाया हुण कड़ियल जवान दी कमर झुक गई, लक कुबा हो गया, अखां वेखनों रह गई, दंद खानो रह गया, कान सुननो रह गया, हाथ फड़नो रह गया, लत्तां टुरनो रह गई। ते अल्लाह जुल जलाल अपनी कुदरत दे करिश्मे दिखांदे ने। ओ कल तक जेड़ा खाल टपदा फिरदा सी, अज वैनी ते खलो के आंदा काका मैनू वैनी ते पार करा दे। वैनी टपन जोगा भी रहा, दिन सदा एक जैसे नहीं रहते। मेरे भाई मेरे बरादर, आइए वक़्त की कदर कीजिए, वक़्त इतना कीमती है। बर्फ वेखी जे, बर्फ बर्फ सर्दियों माशाअल्लाह सस्ती हो गई, पाकिस्तान कोई शायद सस्ती। बर्फ, एक बंदा बर्फ का बलाक लैके ते रख के बैठा, संभालिया बतेरा, छापर पाया, कपड़े पाए ने ऊपर, फटा लाया, ते बर्फ होवे के जेड़ी खुरदी रहिंदी है, जिन्ने मर्जी जतन ला लो बर्फ खुरदी रहिंदी। एक अल्लाह वाला आंदा आंदा मैं जिंदगी दी कदर ही बर्फ दे बलाग तो सीखीए। बर्फ दा मालिक जेड़ा बर्फ दे बलाग दे लागे बैठा, ते शाम पैंदी जांदी है, दोपहर ढल गई है, असर हो रही है, शाम वाल पहुंच रहा है बंदा, ते आंदा ओ लोको मेरे हाल ते रहम करो, मेरी कमाई जाया हुंदी है पई। और जेड़ी बर्फ पानी बन के रुड़ जानी है, उस बर्फ दी ओनू कीमत लभनी, उस बर्फ दे ओनू पैसे नहीं लभने। आंदा लोको दुआई खुदा दी मेरे ते रहम करो, मेरी जिंदगी दी जमा पूंजी, मैं गरीब आदमी हाँ, मेरी जिंदगी दी जमा पूंजी रुड़दी जांदी है, मेरे कोलों बर्फ खरीद लो। खरीद लेंगे ते एदी बर्फ पैसे दे के जाएगी, फायदा होएगा, वरना पानी बन के रुड़ जाएगी, बह जाएगी, ते बंदा फिर खसारा ही खसारा, घाटे ही घाटे दे अंदर रहिंदा। और बंदिया तेरी मेरी जिंदगी एक बर्फ दी मानिंद, ओनू जिन्ना भी संभालन दी कोशिश करो संभाल नहीं सकते, उन्हें खुरना ही खुरना। जिंदगी तेरी मेरी दी मिसाल एवे कि एक एक सा कीमती है, उस सानू कीमती बनाने वास्ते ताल्लुक अपने रब नाल जोड़ लेना चाहिए। उस जिंदगी दे एक एक लम्हे ते एक एक सानू सोनियो कीमती बनाने दी कोशिश करिए। अल्लाह नाल ताल्लुक जोड़ लइए, अल्लाह नाल राबता जोड़ लइए। अगर रब नाल ताल्लुक जोड़ लिया तो समझ ले एक एक सा कीमती बन जाएगा। आइए जरा गौर कर दे जाना, मेरे ते तुहाडे कायनात दे इमाम जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आपने फरमाया जिंदगी इन्नी कीमती है, जे ते इनू
انہوں اللہ تے او دے رسول دے احکامات دے مطابق بسر کر لیا، اگر اللہ رسول دے فرامین دے مطابق بسر کر لیا، جیڑا وقت نماز اندر گزرے سمجھ لے قیمتی بن گیا، جیڑا وقت قرآن پڑھ دیا گزرے سمجھ لے قیمتی بن گیا، جیڑا وقت ماڑیا غریباں دی خدمت کر دیا گزرے سمجھ لے قیمتی بن گیا، جیڑا وقت اللہ رسول دے احکامات دے مطابق زندگی گزار دیا بسر ہوئے سمجھ لے قیمتی بن گیا۔ تے ساڈی تے عادت ہی بن گئی ہے نا، جے چار جی بیٹھے نے عشاء دی نماز تو بعد تے جی کرے تے ساری رات گپا ہی مار دیا گزر جائے، وقت دی قدر نہیں، وقت دی قدر جیڑیاں قوماں نہیں کر دیاں ہمیشہ پیچھے رہ جاندیاں، جیڑیاں جماعتاں وقت دی قدر نہیں کر دیاں پیچھے رہ جاندیاں نے، گھاٹے دے اندر خسارے دے اندر رہ جاندیاں نے۔ اور نبی علیہ السلام نے فرمایا پنجاں چیزاں تو پہلا غنیمت جان لو۔ کنیاں چیزاں؟ پانچ چیزاں تو پہلا غنیمت جان لو۔ تے گل واقعی سمجھ بھی ہوندی ہے، پنجاں تو پہلا غنیمت جان لو۔ آپ فرماندے نے زندگی موت تو پہلا غنیمت ہے، جدو موت دا پھیرا پہ جانا زندگی دیاں ساواں مک جانیاں نے، زندگی موت دی امانت ہے۔ میرے آقا فرماندے نے موت تو پہلا زندگی نو غنیمت جان لو۔ ایک گل آمنہ دے لال علیہ السلام نے فرمایا امیری نو غریبی تے فقیری تو پہلا غنیمت جان لو۔ آج اللہ نے مال دیتا غنیمت کی ہے، آج اللہ نے مال و دولت دی فراوانی عطا فرمائی ہے۔ اس ظالم نے اس مال نو شراب و شباب دیاں محفلاں تے لٹایا، اس مال نو اللہ دیاں نافرمانیاں تے لٹایا، اس مال نو جوا خانیاں تے لٹایا، اس مال نو غریباں تے ظلم تے زیادتیاں کردیاں لٹایا۔ نہ سونے امیری رب نے عطا کیتیا تے غریبی تو پہلا غنیمت جان لا، کہ تے ایسا نہ ہوئے آ تیریاں چند کوڈیاں تے دنیا دا مال جیڑا اے شراب و شباب دے نشے اندر سارا کچھ گوا بویں تے پھر در دے تکے کھان جو گئی رہ جا۔ امیری نو غریبی تو پہلا غنیمت جان لا، رب نے دولت دیتی آ انہوں ماڑیاں تے خرچ کر لا، غریباں تے خرچ کر لا، مسکیناں تے خرچ کر لا۔ تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے صحت نو بیماری تو پہلا غنیمت جانو۔ صحت ہوئے تندرستی ہوئے تے عبادت کرن دا مزہ بھی ادو ہی ہوندا ہے، ہاتھ پیر کام کر دے ہون عقل کام کر دی ہوئے تے نماز پڑھن دا سکون بھی پھیرے تے سرور بھی پھیری۔ نبی علیہ السلام نے فرمایا صحت نو بیماری تو پہلا غنیمت جان لو۔ اج صحت تے اپنے رب اگے کھلو کے رب نو منایا کرو۔ ایک دوست نا ایک دفعہ بیٹھے کہنے لگا اچھا اعتقاد تے مالک تے اعتماد بھی بڑی وڈی گل ہوندی۔ کہنے لگا مینوں گوڈیاں دی تکلیف ہو گئی تے میں کرسی تے بیٹھ کے نماز پڑھن لگ پیا تے ایک دن پچھلی رات تہجد پڑھ دیا میں مالک اگے رو پیا اللہ ہوں تے میرے کولوں تیرے سامنے سجدے بھی نہیں پیا جاندا، کرسی تے بیٹھ کے نماز پڑھنا وا اللہ میں ایڈا مجبور ہو گیا وا
ہن تے میں تیرے سامنے سجدہ بھی نہیں کر سکدا. تے ایویں ہے روندیاں روندیاں نا میں مالک دا ترلا مار بیٹھا. گل اعتماد دی بھی ہوندی ہے. آندا پھر مینوں سمجھ نہیں آئی, میں ہمت کیتی ہے تے ہن میں نماز کھلو کے بھی پڑھنا تے سجدے بھی چلا جانا. عبادت دا مزہ بھی کاموں کی والے او جوانی دائیے. در جوانی توبہ کردن شیوا ہے پیغمبری. در جوانی توبہ کردن شیوا ہے پیغمبری. وقت پیری گرگ ظالم می شود پرہیزگار. اور جوانی دی توبہ انجے جویں اللہ دے نبی, چونکہ نبی دی ساری زندگی بچپن لڑکپن جوانی نبی دی زندگی دا ایک ایک سا اللہ دیاں فرما برداریاں دے اندر گزر دے. اس واسطے صحت مند بندہ ہوئے تے صحت مند ہو کے نماز پڑھے. جی کرے تے ادھا ادھا گھنٹہ ہاتھ بن کے مالک دے سامنے ہی کھڑا رہے. جے دل کیتا تے رکوع پہ گیا, جی کیتا تے سجدے پہ گیا, تے سارا وقت سجدے دے اندر پہ کے گزار چھڑیا. تے جے بیماری آ جائے تے جیڑے ذوق تے شوق نال صحت مند بندہ عبادت کردا ہے, بیمار بندہ کر سکدا. کئی پریشانیاں گھیرا پا لیندیاں نے, نہ چج نال کھلون جوگا, نہ چج نال رکوع کرن جوگا, نہ چج نال بین جوگا, نہ سجدہ کرن جوگا. اسے واسطے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے غنیمت جانو زندگی دے اس وقت نو اپنی اینا سامانو. آپ فرماندے نے صحت نو غنیمت جان لو بیماری تو پہلا, تے جوانی نو غنیمت جان لو بڑھاپے تو پہلا. اے جڑیاں چیزاں نبی پاک علیہ السلام نے بیان فرمائیاں نے نا, اینا جو ہن ایک ایک شے تے اگر بندہ نظر دوڑائے تے واقعی سمجھ آؤندی ہے کہ عبادت بھی اوہی زیادہ مزیدار ہوندی ہے جیڑا بندہ صحت مند زندگی دے اندر کردا ہے. تے نبی علیہ السلام دا فرمانے گرامی ہے, موت تو پہلا زندگی جیڑی ہے اس زندگی نو اپنے واسطے غنیمت جان لو. تے بندیا ذرا غور تے کر, اپنے مالک دے اس نظام تے توجہ تے کرنا, اپنے خالق تے اپنے مالک دے اس نظام نو ذرا غور نال کلا بہ کے ویکھیا تے کر کہ اس مالک نے تیرے نظام اندر زندگی دے اندر صحت دے بعد کسے ویلے بیماری آ گئی نا, تے بیماری تو بعد پھر اللہ نے شفا دے دیتی, صحت دے دیتی. تے اے دا مطلب اے وے کہ رب العالمین چاندے نے ہونتے کوئی حیا کر لے, ہونتے کوئی خیال کر لے, کوئی سدا تو صحت مند تے رہنا نہیں. کدی کدی بیماریاں بھی کیرے پا لیندیاں نے. اور پتہ جے بیمار بندیاں دیاں راتاں بڑیاں ہی اوکھیاں گزر دیاں نے, بیمار بندیاں دیاں راتاں طویل ہو جاندیاں نے, بیمار بندیاں دیاں راتاں لمبیاں ہو جاندیاں نے. لوگ صرف ایک سر پیڑ ہو جائے نا, یا پیٹ درد ہو جائے, یا سونے ایک انگلی تے کٹ لگ جائے تے بندہ پریشان ہو جاندہ ہے, ساری رات سو نہیں سکدا, تے نہ بیوی نہ بچے نہ ماں نہ باپ کوئی کام آن والا نہیں.
جو اپنی جان تے گزرنی ہے سہنا اونے ہی ہے کوئی یہ دے نال حصہ دار نہیں بن سکدا اینو تکلیف ہے ماں دی تکلیف نہیں بنڈا سکدی اینو تکلیف تے درد بھائی تے باپ دا تکلیف تے درد اپنے نال نہیں شیئر کر سکدے میرے بھائی میرے برادر اس واسطے زندگی دے ایک ایک سانو اپنے واسطے غنیمت جانیے ویکھ ذرا غور کر جس زندگی تے اینا مان تے فخر کرنا پھرنا مولانا فرماتے نے اپنا بھروسہ نہیں ہو تیرا گھڑی پالدا اوے اپنا بھروسہ نہیں ہو تیرا گھڑی پالدا اوے 10 والا مان کرنا ہے تو کیڑی گل دا اوے اپنا بھروسہ بھی نہیں تیرا گھڑی پالدا 10 خاتمان والا کرنا کیڑی گل دا اوے تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں اوے تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں موت روز گھر تیرے مار دیے پھیریاں اوے تیریاں تے ساواں بھی نہیں بندے آئے تیریاں موت روز کر تیرے مار دیے پھیریاں تے فرما دے نے کلا ایتھے آیا سنتے کلا ایتھوں جانا آئی اے کلا ایتھے آیا سنتے کلا ایتھوں جانا آئی تیاں پتاں دوستانے کام تیرے آنا نہیں اور جنہ لے تو دن راتی کرے ہیرا پھیریاں اور جنہ لے تو دن راتی کرے ہیرا پھیریاں قبر نو اڈی کا روز رہندیاں نے تیریاں تے ایک ویلا ہونا اڈ جانا پینچی جیڑا تیرے وچ بولدا اوے اڈ جانا پینچی جیڑا تیرے وچ بولدا کوڈی بھی نہیں مل رہنا ایس خالی خول دا اوے اڈ جانا پینچی جیڑا تیرے وچ بول دا اڈ جانا بندیا اڈ جانا پینچی جیڑا تیرے وچ بول دا کوڈی بھی نہیں مل پینا اس خالی خول دا تے ختم ہو جانیاں نے شانہ جو اچیریاں اور ختم ہو جانیاں نے شانہ جو اچیریاں موت روز کر تیرے مار دیے پھیریاں تے مان والا کارن دس کیڑی گل دا اوے مان والا کرنا ہے دس کیڑی گل دا زندگی تیری جویں بلبلائے پانی دا اوے مان والا کرن دس کیڑی گل دا زندگی تیری جویں بلبلائے پانی دا تے ختم کر جانا تینوں او جڑے اٹھ
उठ के तैनू सलामा पेश करते सन जेड़े तेरे कोलों कई कई दिन पहला टाइम लैके मुलाकात करते सन, जेड़े तेरे दरवाजे ते कई कई घंटे बह के तेरा इंतजार करते सन। ते कदी गौर नहीं जे कीता अज ओहो ही जेड़े कई कई दिन पहला टाइम लैके तेरे कोल आंदे सन मिलने वास्ते, तेरे दरवाजे ते बह के कई कई घंटे इंतजार करते सन मुलाकात वास्ते, अज जनाजा आ गया, अज फौत हो गया। ओहो ही हजरत साहब ने, ओहो ही चौधरी साहब ने, ओहो ही मौलाना साहब ने, ओहो ही शेख साहब ते मुफ्ती साहब ने, जनाजा तैयार हो गया ते 2-4 मिनट जनाजा लेट हो गया। और यार जेड़े मुलाकात लई कई कई घंटे इंतजार करते सन वो 5 मिनट तेरे जनाजे का भी इंतजार नहीं करते। और जल्दी करो जी असी केड़ा वेले आ, जनाजा लेट कर छड़िया जे जनाजे नू देर हो गई है। अल्लाह अल्लाह और खाली ए इंसान दा वजूद जेड़ा बेलाखर इस पंछी ने उड़ जाना, रूह निकल जानी है ते इस खाली खौल दा 11 सजना बेलियां दे सामने कोई मोल ही नहीं रह जाना। मेरे भाई मेरे बरादर अल्लाह जुल जलाल फरमांदे ने ए मेरे महबूब जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हां नू दस दिओ वक़्त दी कदर करन दा तरीका दसिया ते मुहम्मद मुस्तफा ने दसिया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। और करोड़ों बार सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह जुल जलाल फरमांदे ने वल असर। और नबी अलैहिस्सलाम ने फरमाया इंसान जदों सौंदा ना रात नू, बल्कि एक बुजुर्ग आंदे ने कि जेड़ा बंदा फजर दी नमाज पढ़दा सूरज उगन तो बाद, ये उस बंदे दी गल है जेड़ा पढ़दा, तो जेड़ा पढ़दा ही नहीं अल्लाह साडे हाल ते रहम फरमा। बुजुर्ग आंदे ने मैं हैरान हाँ कि जेड़ा बंदा फजर दी नमाज पढ़दा सूरज उगन तो बाद, मैं हैरान हाँ उन्होंने रिज़्क किवें मिल जाता, क्योंकि नबी अलैहिस्सलाम ने दुआ फरमाई है अल्लाहुम्मा बारिक ले उम्मती फी बुकूरिहा, अल्लाह मेरी उम्मत दी सुबह सादक विच बरकतां पैदा फरमा दे। बाद ने कहा कि यह जेड़ा वक्त है ना नमाज दे फजर तो बाद दा, ये रिज़्क दी तकसीम दा वक्त है। और नबी अलैहिस्सलाम ने फरमाया रात जदों बंदा सौंदा ना ते शैतान 3 गंढा मारदा है, एदी गर्दन ते किन्नियां 3 गंढा शैतान मारदा है ते नाल फिर उन्होंने थापड़दा रहिंदा सौ जा अजे रात बड़ी लंबी, सौ जा अजे बड़ी लंबी रात। और एक रवायत च आउंदा ये थापड़दा रहिंदा, फजर दी अजान हो गई बंदा उठन लगदा, कोशिश अल्लाह तौफीक दे ते बंदा करदा ही है, उठन लगा इन्हें थापड़ा मारो सौ जा अजे ते हुण अजान होई है, फिर सौ गए, फिर जरा जाग आई इन्हें फिर थापड़ा मारो सौ जा अजे ते जमातों को 2-4 मिनट रहिंदे ने, फिर अख लग गई, फिर जाग आई इन्हें इरादा किया मैं उठा मस्जिद अल जावा, इन्हें फिर थापड़ा मारो सौ जा। फजर दी नमाज मौलवी ज्यों चंबड़ते हैं लम्मिया लम्मिया सूरतां पढ़ते हैं, किथे इन्ना चिर खलो रहेगा, चलो कोई एक अद्धी रकात रह भी गई तो गुजारा चल जाएगा, सौ जा। थापड़ा मारिया ते सौ गया, हुण जाग उदों आई जदों सुबह दा सूरज निकल आया। ते हुण नबी अलैहिस्सलाम ने फरमाया, आप फरमांदे ने जांदियां शैतान दे कान विच पेशाब कर जांदा। और इस रवायत के अंदर नबी अलैहिस्सलाम दा फरमान
آپ فرماندے نے 3 گنڈا شیطان ماردا ہر بندہ جدو سوندا تے جدو بندہ سویرے اٹھدا اللہ توفیق عطا فرمائے. دعا کرو اللہ فجر ویلے جاگن دی توفیق نصیب فرمائے. رزق ودا جے رزق ودا جے. صبح ویلے اٹھیا تے اٹھ کے پڑھدا سنت دے مطابق نبی علیہ السلام دے 10 اذکار پڑھدا الحمدللہ الذی احیانی بعد ما اماتنی والیہ النشور. سون لگا تے تد بھی ذکر کیتا ہے کدا اللہ دا. نبی علیہ السلام نے فرمایا سجے پاسے سجا ہاتھ جیڑا اینو اپنے گل دے تھلے رخسار دے تھلے رکھ کے پڑھنا اللہم بسمک اموت و احیا. اللہ تیرے نام نال ہی سونا تے تیرے نام نال ہی صبح اٹھنا ہے. تے جے رب نے صبح کر دیتی ہے تسی ویندے نہیں جے کئی ستے ہی سو جاندے نے. ستے ہی سو رات ستا تے دن اٹھنا ہی نصیب نہیں ہویا. تے جے اٹھنا نصیب ہو گیا جاگ آ گئی ہے تے ہن کی آکھنا الحمدللہ الذی. سونیا میں اٹھ پیا میرا کمال نہیں ساریاں تعریفاں تیرے لئی نے. الحمدللہ الذی احیانی بعد ما اماتنی. اللہ مینوں موت دے بعد نیند بھی موت دی ایک قسم ہے نا. اللہ مینوں موت دے بعد تو دوبارہ زندہ فرما دیتا اٹھا دیتا. نبی علیہ السلام نے فرمایا جدو بندہ اٹھ پیندا اے دعا پڑھ لیندا ایک گنڈ کھل جاندی. او جڑیاں شیطان نے 3 گنڈا ماریاں نا ایک گنڈ کھل گئی. پھر ہمت کیتی سردیاں چ رضائی چو نکلنا کیڑا سوکھا ہے. پھر ہمت کیتی نکلیا وضو جا کے کیتا. نبی علیہ السلام نے فرمایا دوجی گنڈ بھی کھل گئی. سبحان اللہ. یعنی شیطان دی قید وچوں آزاد ہون دیا. مینوں ایک دوست نے گل سنائی کہن لگے کہ ساڈے ہمسائے نے اسی اکثر وینے ساری رات گھر فلماں ڈرامے چلتے ہیں تے جدو فجر دی اذان ہوندی ہے اسی مسجد وال جا رہے ہونے ہاں تے او سون دی تیاری کر رہے ہیں. ہائے بے نصیبی ہے. پھر اسی آنے ساڈے گھر برکت نہیں ہو رہی رب دی رحمت نہیں ہو رہی. دعا کرو اللہ ساڈے حال تے رحم فرما دے. آمینہ دے لال علیہ السلام فرماندے نے انہیں وضو کر لیا اور میں قربان جاواں عبادت نماز تے اجے نے پڑھی نہیں وضو کر لیا. ہن تے بڑیاں سہولتاں نے پانی گرم مل جاتے تا ٹھنڈا مل جاتے تا انہیں مکمل صحیح معنی ہے جو وضو کر لیا. تے وضو کر کے آندا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. اللہ او بہ جا پا بہ جا تھلے بیٹھ تھلے بیٹھ او بہ جا تھلے پھڑ لو تو رکو. اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین. وضو کر لیا تے وضو کر کے دعا پڑھیے تے نبی علیہ السلام فرماندے نے نماز دے اجے نے بعد وچ پڑھنی ہے اللہ نے جنت دے 8 دروازے اے دے لئی کھول چھڑے نے. 8 دروازے جنت دے کھول چھڑے نے. میں قربان جاواں اے اس بندے واسطے جیڑا وقت دی قدر کردا ہے. اٹھ پیا تے ایک گنڈ کھل گئی وضو کر لیا تے دوجی کھل گئی ہن نماز واسطے آ گئے.
نبی علیہ السلام فرماندے نے نماز پڑھیے تے شیطان دی قید تو ہی آزاد ہو گیا، تیسری گنڈ بھی کھل گئی ہے، سبحان۔ پھر بندہ حشاش بشاش سارا دن رہندا، کدی تجربہ کر کے ویکھ لو۔ ایک بندہ ستا رہندا ادو اٹھدا دفتر جانا، ہو بڑا لیٹ ہو گیا، جلدی کرو جی، وضو تو خیر کی بھی کرنا ہے، منہ تو وہ جی، دفتر جانا جی لیٹ ہو گئے، جلدی کرو، منہ ہاتھ تو وہ، پینٹ شرٹ پاؤ۔ کدی اینی پھرتی مسجد جان واسطے کہ رب توفیق دے دے وے، خدا دی قسمیں جمن دا مل پہ ایک ایک ساہ دا مل پہ جائے جے رب سانو اپنے گھر دی طرف آن دی توفیق عطا فرمائے۔ تے اے دا مطلب ہے جیڑا فجر دی نماز نہیں پڑھدا تے او جڑیاں شیطان نے 3 گنڈا ماریاں نے او کھول دیاں وہ نہیں کھول دیا۔ اس واسطے میرے بھائی آئیے ذرا وقت دی قدر کیجئے، احتیاط کیجئے، کیوں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا قیامت دا دن ہوئے گا، اللہ دا دربار لگا ہوئے گا تے ہر بندہ جب تک 5 چیزاں دا جواب نہیں دے گا اینو پیر ہلان دی بھی جرت تے ہمت نہیں ہوئے گی۔ ہاں 1000 سال دا دن ہے قیامت دا، تے نبی علیہ السلام نے فرمایا ایتھے تے کھلوتا نہیں نہ جاندا، تے آپ فرماندے نے اللہ دے دربار وچ کھڑا ہوئے گا تے جب تک اینا گلاں دا جواب نہ دے نو پیر ہلان دی اجازت نہیں ہوئے گی۔ میں تینوں عمر دیتی تے کتھے خرچ کر کے آیا، کوئی ہے میرے تواڈے کول حساب؟ اللہ فرمان گے میں تینوں جوانی دیتی تے کتھے روڑ کے آیا، ہے تے ساری باقی بھی عمر ہی ہے، لیکن بچپن تیلی سے نا، بچپن لڑکپن جوانی تے بڑھاپا، یعنی درمیانہ حصہ جڑا جوانی دا اصل انسان دا سرمایہ حیات او ہوئی۔ اللہ فرمان گے میں تینوں جوانی دیتی تے کتھے روڑ کے آیا، کتھے خرچ کر کے آیا، طاقتور ہوندا اصحاب مضبوط ہوندے نے، طاقتور بندہ ہوندا جڑے بڑے تو بڑے فیصلے ہوندے نے، فیصلے کر جاندا، بھاویں کسے ویلے غلط فیصلہ ہی ہو جائے بندہ نڈر ہو کے فیصلہ کر جاندا، پھر بڑھاپے چا کے اعضاء کمزور پہ جاندے نے، ہمتاں طاقتاں جواب دے جاندیاں نے۔ اللہ فرمان گے اور 10 میں تینوں عمر دیتی کتھے گواہ کے آیا، میں تینوں جوانی عطا کیتے کتھے خرچ کر کے آیا، تے نبی علیہ السلام فرمان دے نے اللہ فرمان گے میں تینوں مال دیتا 10 کمایا کنجی تے خرچ کتھے کیتے، کیویں کمایا ہی تے کتھے خرچ کیتے، سینمیا تے کلباں شراب و شباب دیاں محفلاں تے جوے تے بدماشی تے بے حیائی تے فحاشی تے زنا دے اڈیاں تے 10 کتھے خرچ کر کے آیا، کمایا کتھوں ہی؟ نیب والیاں دا نام سن کے لوکاں دیاں لتاں کمبن لگ پیندیاں نے، وہ پوچھ دے نے اینے پیسے تیرے کو کتھوں آئے نے، ایتھے پھر بھی گزارا چل جائے گا، تے جدو رب نے پوچھ لیا کمایا کتھے ہی تے خرچ کتھے کیتے، خدا دا واسطہ دے کے کہاں گا میں بھی تے تسی بھی اپنی زندگی نو با مقصد بنائیے، جے رب نے دولت دے 4 ٹکے عطا فرمائے نے تے اوتھے خرچ کریے جتے خرچ کرن نال میرا رب راضی ہو جائے۔ اللہ فرمان گے میں تینوں مال عطا کیتا
خرچ کتھے کیتے تے کمایا کتھوں یعنی یہ ساریاں چیزاں اونے کہ جیڑیاں اللہ دے دربار اندر اور اینا ساریاں دا تعلق انسان دے وقت نالے عمر نالے تائی اللہ فرمان دے نے والعصر منو زمانے دی قسم ان الانسان لفی خسر انسان ہے ہی گھاٹے وچ سارے ہی گھاٹے وچ نے مگر الا الذین آمنوا وعملوا الصالحات جڑا وقت نیکی وچ گزر جائے تقوی وچ گزر جائے اللہ رسول تے ایمان لے آندیاں گزر جائے او تے عمل کر دیاں چنگے عمل کر دیاں گزر جائے وتواصوا بالحق وتواصوا بالصبر حق دی تلقین کر دیا تے صبر دی تلقین کر دیا وقت گزر جائے اے وقت قیمتی ہے اے وقت کار آمد ہے اور جڑا اللہ دی نافرمانی چ وقت گزر گیا ستیاں گزر گیا گپا مار دیاں گزر گیا ایک دوجے دیاں چغلیاں کر دیاں گزر گیا ایک دوسرے تے الزام لاندیاں گزر گیا اور ساڈی تے بد نصیبی اے وے آپس مولوی دو بیٹھے نے وہ ایک دوجے دیاں چغلیاں کرن ڈے نے تاجر بیٹھے نے تے وہ ایک دوجے دیاں چغلیاں کرن ڈے نے اور جناب کاروباری بیٹھے نے تے وہ چغلیاں کرن ڈے نے ادھروں اسے مولوی پیچھے نماز پڑھ کے بیٹھے ہاں اوتھے جا کے او دے بارے چغلیاں کرن لگ پینے ہاں ایتھے او دے کولوں ہی فائدہ اٹھانے ہاں مالی طور تے کاروباری طور تے اوتھے جا کے او دیاں چغلیاں کرن لگ پینے ہاں جیڑا وقت انج گزرنا سمجھ لے او وقت برباد ہے سمجھ لے او خسارہ سمجھ لے او گھاٹا دعا کرو اللہ سانو دنیا آخرت دے خسارے تو بچا کے دنیا آخرت دیا کامیابیاں نصیب فرمائے کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخش صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین.